اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ منگتے بیٹھے راہ وچ سجنا، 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 کر دیو اے دروی ہن نظراں، کر دیو اے دروی ہن نظراں، کر دیو اے۔ شاید قبولیت کا وقت ہے، ایسی اچھی شعر آتے ہیں اور فضا بھی بتاتی ہے کہ اس طرف دیکھ رہے ہیں۔ یا وجہ اللہ، یا وجہ اللہ، یا وجہ اللہ، یا وجہ النبی، یا وجہ اللہ، یا وجہ النبی۔ کر دیو اے دروی ہن نظراں، کر دیو اے دروی ہن نظراں، منگتے بیٹھے راہ وچ سجنا، منگتے بیٹھے راہ وچ سجنا، کر دیو اے دروی ہن نظراں، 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 تیری نظراں نال رحمت، تیری نظراں نال رحمت، کر دیو ساڈے تے ہن نظراں، کر دیو ساڈے تے ہن نظراں، کر دیو ساڈے تے ہن نظراں، کر دیو اے دروی ہن نظراں، کر دیو اے دروی ہن نظراں، مل جاون ہن ماہی کدی تے، مل جاون ہن ماہی کدی تے، مل جاون ہن ماہی کدی تے، تیریاں نظراں میریاں نظراں، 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 تیریاں نظراں میریاں نظراں،
مل جاوڑ ہن ماہی کدی تے مل جاوڑ ہن ماہی کدی تے تیریاں نظراں میریاں نظراں تیریاں نظراں میریاں ایسے سمجھو حقیقت ہے نہیں ہے، لیکن دل کہتا حقیقت ہے. بڑی تیز نظر سے دیکھ رہے ہیں، بہت تیز نظر سے دیکھ رہے ہیں. انشاءاللہ تو کہیں یا وجہ اللہ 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 یا وجہ النبی. انوکھا کر بیٹھا عشق انوکھا کر بیٹھا لبدا پھرنا تیری نظراں لبدا پھرنا تیری نظراں لبدا پھرنا تیری نظراں کرتے ہوئے درویش ہن نظراں کرتے ہوئے درویش ہن نظراں رہبر جیتی نظر ہوئے تیرے رہبر جیتی نظر ہوئے تیرے رہبر جیتی نظر ہوئے تے پہ جاوے گی نظر محمد پہ جاوے گی نظر محمد پہ جاوے گی نظر محمد.
شیخ کے گرد حالا ہے ایک نور کا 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 عکس اللہ کبھی عکس آقا کبھی عکس اللہ کبھی عکس آقا کبھی عکس اللہ کبھی عکس آقا کبھی شیخ کا روپ سر خدا و نبی شیخ کا روپ سر خدا و نبی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے آقا پہ جائے گی نظر محمد پہ جائے گی نظر محمد پہ جائے گی نظر محمد رہبر جیتی نظر ہوئے تیرے رہبر جیتی نظر ہوئے تے پہ جائے گی نظر